مولے محمد پھر صلوات و آوازے بلند کھلی کھلی پیشانی دے نال ایک اور صلوات و آوازے بلند ایک نعرہ ہو علی دے نام دا دوسرا نعرہ ہو علی دے نام دا تیسرا نعرہ ہو علی دے نام دا چوتھا نعرہ ہو علی دے نام دا اگے آکھن دی ضرورت ہی نہیں پنج نعرے علی دے نام دے پنج ختم قرآن دے ماشاءاللہ جتنے نعرے علی دے نام دے اتنے ختم قرآن علی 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 ساری کائنات چ علی ہک شیعو خوش قسمت انسان ہو جو اللہ نے تانو علی جیا پیر دے چھوڑے ملک آدارانہ دو رکعت نماز شکرانہ ادا کیتی کر جو اللہ نے تانو علی جیا پیر دے چھوڑے علی او پیرے جیندہ بابے شاہ شمس جیا مریدے شمس فضائل کریے نا علی دے دو چار گلہ زیادہ نہیں پھر قصیدے علی او پیرے جہندہ شمس جیا مرید یو شمس جیڑا ملتان دی چوکچ کھڑو کے آدھا آسمان والا شمس لہیا تنو علی دا شمس بولائیں دا بسم اللہ میں ویکھ رہا بسم اللہ جینے رہو ایک نعرہ مل کے نعرہ مارو ہے کلی دے نام دا او آسمان والا شمس لہیا تنو علی دا شمس بلائیں دا شمس آیا باب شاہ شمس بلایا آیا ملتان دی چوک چایا اعتراض کرو قاضی شمس میرے پیر بلایا ہاں تو آدھائیں بابِ شاہ شمس بلایا قسمِ اللہ پاک دی میرے پیر دائے کوئی کمال نہیں کہ علی لتا ہو یا سورج واپس کرے اللہ دا رازیں قسمِ اللہ پاک دی علی تعالی رہ گیا اتاؤں دے غلامہ دا کمالے شمس بلائی کھڑے بلال چڑھن نہیں نتا بچے ہو یا کوئی نہ بسم اللہ بسم اللہ اچھا ایک صلوات ہو باوازِ بلند بڑی سونی گلہ آگئی بڑی سونی گلہ آگئی بابا شاہ شمس جلے ملتان چاہیا ہے تے سورج بلایا ہے اے شمس دا دیتے دربارے ایتھے سورج انوار الاسفیہ کتاب ہے جلی کہ میں نوں اس وقت ملی آئی جلے ہندوستان تے پاکستان دا تبادلہ ہو رہا تے اس نے کتاب ملی وہ بڑی عجیب کتاب ہے جدہ وچ نوے اولیاء دا قصہ ہے اے ہے بابا شاہ شمس اتھے ہے پیر بہاوہ لکسائیں دا روزہ اس نے آدھن شیخ بہاوہ الدین زکریہ سہروردی اے بہاوہ لکسائیں اس تے ایک اتقاف والا کوٹھا ہے توجہ اس تے باری ہے اس پاس اس باری چون اٹھا شمس نظرہ بابا شاہ شمس نظرہ بابا شاہ شمس نظرہ اس نے خلیفہ نے آکھا جا ایک کٹورہ لوتھ دا بھریا ہویا او شمس کھڑائی اس نے آکھ ملتان اچھ کوئی جا نہیں ملتان پیرہ نال پرے تو چلا چاہ اس مقام نو چھوڑ دے اجلے خلیفہ لدھ دا کٹورہ لائے کے آیا ہے تے شمس تے کول پہنچیا او بہاوہ لکسائیں باری تو چھاتی واقعہ دے ملتان اچھ کوئی جگہ نہیں تو چلا چاہ ات لدھ دا کٹورہ پرے شمس ہا علی دا سچا غلام ہا سجے کھبے دیتا ایک بوٹھی نظر آئی پھول تروڑیا تروڑ کے کٹورش رکھیا آکھا خلیفہ بہاوہ لکنو آکھ لے میں یہ کٹورہ پر رہے تا اے بھی علی دا ہر رہے ہر
نظری کھلی کھلی پیشانی دے نال ٹھیک ہے سارا کچھ ہو جائے علی دے فضائل کو ختم ہوں گے علی دے فضائل کو ختم ہو سکدن آہ تنوی تھائی سناوا سارا کچھ اچھا ہل فارسی دے شیر میں انہاں نوں تجاوز چلی لے آونا چاہندا تو اردو دے وچ مکفانی گالی کر کے پیش کرنا چاہندا ایتھوں خلیفہ آیا پھر واپس گیا اے ایتھے دریا ہا لالا دا دریا اچھا اس نوں لالا والا دریا ہا دے ہاں ایتھے شمس کشتی وچ سوار ہویا کشتی سوار اسے پاسے گیا کہڑے پاسے جڑے پاسے بہاوا نقص آئی اتکاف والے کوٹھے دی باری چو سر کٹ کے دیکھ رہا جتھا شمس آ رہے شمس آ رہے کشتی تیا دیکھ کے آخیا بہاوا نقص آئی نے شمس ملتان کو گرمی سے تو نے تڑپایا ہے آواز آئی ہاں اللہ کے شمس نے علی کے شمس نے اللہ کے شمس کو بلایا ہے آواز آئی تیرا لباس کیوں کالا ہے فرمایا یہ بندہ علی کے ماننے والا ہے سلاگو پرانے ذاکر دیا گلن مگر راسن یار سال تک یاد راسن تیرا لباس کیوں کالا ہے فرمایا یہ بندہ علی کے ماننے والا ہے بہاولا کہا دے شمس تو ادھر آ نہیں سکتا شمس آ کیا تو واپس جا نہیں سکتا شیر جو چھکیو سنگھ لگ گئے تے سر گیا پھس بہاولا کہا دے کیا دے شمس یہ میرا کیا حال ہے آواز آئی میرے پیر کا چھوٹا سا کمال ہے سلوات پر جب آواز بلند خادر نہیں خادر کے نہیں کھلی کھلی سلوات پڑھو آواز بلند قبلہ سائیں دل آگئی یاد اے بیٹھا ہے مولانا روم فارسیت قرآن دی تفسیر لکھن والا مولانا روم باہر بیٹھے نال طالب علم دیتھا تا شمس نظر آئے مولانا روم حضرت طالبانو طالبو اے جڑا شمس آرے کہ لوگ شریعت کی حد تو زیادہ تجاوز کر جانے یہ آوے سلام کرے سلام دا جواب دیوا ہے پھر اپنی تعلیم اچ مشغول رہا بابا شاہ شمس آیا علی دا سچا غلام ہا آ کے پہلے آ کے السلام علیکم وتک یا علی مدد سلام دی جاتے مولانا روم جواب دیتا یا علی مدد دی جاتے تھوڑا جا چپ کر گیا مولانا روم دا چپ کرنا باب شاہ شمس نو کوئی سمجھ آ گئی لکھا ایک کتاب چاہی مولانا روم دی کتاب چاہ کیا کیا بابا یہ کیا ہے علم دے تکبر علم دے ناز علم دے فخر چاہ دے باب شاہ شمس نو یہ وہ چیز ہے جس کو آپ نہیں جانتے بیٹھے ہو یا کوئی نہ یہ وہ چیز ہے جس کو آپ نہیں جانتے یہ سمجھ باب شاہ شمس نو آئی اچھا جتنی کتابہ پیان قبلہ صحیح نال پانی دا تالابہ تالاب سچو مولانا روم دیا جتنی کتابہ ہن تالاب سچو مولانا روم لے کے دے بابا یہ تو اسلام تھا شاہ شمس آتا ہے یہی اسلام ہے ہاتھ لمبا کیتا تالاب چو کتاب چائی تا خوش کہا یہ لو ہاتھ لمبا کیتا کتاب چائی خوش کہا یہ لو ہاتھ لمبا کیتا کتاب چائی خوش کہا یہ لو مولانا روم ہے بابا یہ کیا ہے شاہ شمس آتا ہے یہ وہ چیز ہے جس کو آپ نہیں جانتے نہیں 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 انج نعرے دی ضرورت نہیں حد کھڑا کر کے بلند نعرہ مارو علی دے نام دا یا علی اصحاب ہوں سارے ہیں حیدری یہ وہ چیز ہے جس کو آپ نہیں جانتے سرے کی دے لفظہ چیک میں چیز پیش کرنا چاہنا ہی تھا دو گلہ اچھا یہ وہ چیز ہے جس کو آپ نہیں جانتے مولانا روم ہے
ਕਿੱਥੋਂ ਪਾਈਏ ਨਹੀਂ ਸਮਝੀ ਗੱਲ ਮੌਲਾਨਾ ਰੂਹ ਮਹਦਾ ਮੈਂ ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਜਿਵੇਂ ਤਰੀਕਾ ਹੈ ਮਜਲਸ ਦਾ ਉਹਨੇ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਾਂ ਕਿੱਥੋਂ ਪਾਈਏ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਲੀ ਕੇ ਨਾਮ ਸੇ ਰੂਮੀ ਤਕਦੀਰ ਬਦਲ ਜਾਤੀ ਹੈ ਅਲੀ ਕੇ ਨਾਮ ਸੇ ਰੂਮੀ تقدیر بدل جاتی ہے بد شکل ہو انسان تو تصویر بدل جاتی ہے مشکل ہے اگر تم پر تو پر ناد علی کو ارے لو محفوظ پہ لکھی ہوئی تحریر بدل جاتی ہے حیدری جمشید آ میرا بچہ ہن تھک گئے مومن داد نہیں دے سکتے مینو قسم اللہ پاک دی داد بھی سلوات دے نال جز داد داد کوئی نئی چیز نہیں داد بڑی شاہ ہے پتہ لگتا ہے دشمن کتھے بیٹھا ہے سجن کتھے بیٹھا ہے کہ کہا پابندیاں جو لگ گئی ہیں مہراں لگ گئی ہیں مہراں گل سارے چہے قصیدہ ہاں قصیدہ پڑھنا چاہنا تے ہے سرائکی زبان دا تے بڑی مٹھی زبان ہے تے بڑی سوہنی زبان جے سمجھ چ گئی آ یہ لفظ قاضی دے تے انشاءاللہ دماغ چکر بھرے رہے ویسے ہن سادے لفظ تے چار الفاظ ہیں تے چوں چھے علی دی شان دا قصیدہ بسم اللہ سارے جان دو نماز بھی تو میں ہاں نہیں قصیدے لکھے الحاکم بین الانس والجان فویے علی ربکما تکذبان اے قصیدہ الحمدللہ الذی جعلنا ولیا للبیت سے ابتدا ہے سارے جان دو سرائکی دا قصیدہ پیش کردا علی دی شادی دا سحر ہے بسم اللہ ذرا سجاگ ہو کے پیشانی ہستی ہوئی نظر آوے قصیدہ پیش کرنا چاہنا چوں لفظ قصیدہ ہے پیش کرنا ایک چھوٹی جی سلوات پڑھ لو اچھا ایک سلوات اس تو جھکی پڑھ لو بسم اللہ چار لفظ تے قصیدہ ہے نیاز حسین ذرا توجہ نال سن ویڑے نبی دے جنج علی دی آئی ویڑے نبی دے جنج علی دی آئی بسم اللہ ویڑے نبی دے جنج علی جنج علی دی ویڑے نبی دے جنج علی دی بولو خیرے خیرے ویڑے نبی دے جنج علی دی آئی چار لفظ تے چوں وچ قصیدہ ہے پھر پیادا ویڑے نبی دے جنج علی دی آئی دعائیں کر رہے ہیں ویڑے نبی دے جنج علی ماشاءاللہ میرے نبی دے سجاگ ہو کے جنج علی دی آئی میرے نبی دے جنج علی دی آئی آدم نوح نے سیرا پایا آدم نوح نے سیرا پایا آدم نوح نے ماشاءاللہ بسم اللہ ماشاءاللہ زندہ باد بسم اللہ
مٹھی زبان سونی زبان بالکل اور سارے ملک پسند زبان تے سونے سونے الفاظ کی بھائی وے نبی تے جنڈ علی دی آئی وے نبی تے جنڈ علی دی آئی آدم نوح نے سینہ پایا آدم نوح نے سینہ پایا پاک رسول بدھائی پوشاک پوائی زندہ باد زندہ بسم اللہ بسم اللہ حیدری جڑے بچو نا پچھلے صاحبان او ہاتھ کھڑا کریں دیو ہاتھ نالوں اگر نارا ہوئے نا علی دے نام دا ہاں ایتھا رویندا ہے تے باغ پار والے نوں پتہ ہی چل ویندا ہے ہاں جتھو دے رئیس کمی اتھو دے سونے سونے لفظن جتھو دے رئیس کمی اتھو دے اے جو ہائن اس مقام دے رہن والے تا کمی تا اتھو دے ہونے ہائن نا بولو تا صحیح بڑا سونا بول رہے ہیں زاکری دہی صاحب نال ہور بلاونا چاہنا بڑا سونا بول رہے ہیں کمی اتھو دے ہونے ہائن چلنا کیا میرا اللہ میں جانا آواز آئی نہیں تو نہ جا کیوں تیرے چہرے تے داغ ہے او بے داغ سورج آکھیا میں جاوا آواز آئی نہیں تیرے وچ شوخی ہے انہیں وچ نرمی ہے اقرب آکھیا میں جاوا آواز آئی منحوس ہے بچے ہو یا کوئی نہ زہرا آکھیا میں جاوا آواز آئی تو جا سکدا ہے تیرا نام زہرا دے نام دے نال ملدا جلدا ہے مگر کمی بڑا سیانا ہا سونے لفظ کمی بڑا سیانا ہا چکر مارے اس کی بھائی ست چکر مارے زہرا ست چکر مارے زہرا آخر لہے پیا گھر مولا آخر لہے پیا گھر مولا کمی پورا سلوات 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 سلیا رہو پلہانا دا ممبر زرا میدان مناسے کے حج سارے ادا حاجیاں دے سر منے ہوئے بلکہ الہاج پلہانا دا ممبر پیغمبر نے ایک گل آکھیے او تانو سناونا چاہنا توجہ نال سنی ایک جھکی جی سلوات چا سنا پلانا دا ممبر ممبر دے تے پیغمبر سوار علی دا ہاتھ پکڑ کے بلند کیتا تے ایہا گل آکھی میرا جان نشین علی ہے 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 ساری طبیعت نال پڑھیا طبیعت نال نشین علی ہے میرا جان نشین علی ہے میرا جان نشین علی ہے حاجی الہاج نشین الہاج لاماس الہاج نشین علی ہے میرا جان نشین علی ہے سلوات پڑھ لو بابا دے بلند پیغمبر نے جڑا لفظ آکھے سنانا چاہنا آواز دے کے کیا کیا میرا جان نشین علی ہے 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 میدان خون گواہ ہے کہ فیصلہ نہیں میرا
سونا بڑا سونا رہے جیو بھائی صاحب ماشاءاللہ پھر آدھا حاضری رجا نشین حسن جم شاید حسن افسوس ہے تسی ہاتھ کھڑا کر کے نارا مار رہے ہو اور مان ہے جو بہو پچھا چلا گئے ہو ہاں جے کر نیڑے ہون دے تا لطف آن دا اچھا خیر ہون بھی تواری داد بہتر ہے تا ہی تا پیار دا میرا جانشین لے میرا جانشین لے میدان خم گواہ ہے اے فیصلہ نہیں میرا خالق دیے رضا ہے میرا جانشین لے ماشاءاللہ مصرہ پڑھنا چاہنا توجہ نال سنے کیویں بھائی سرور نے ممبر بڑھایا حیدر کو نال کھڑایا سرور نے ممبر بڑھایا حیدر کو نال کھڑایا لوگا کو چپ کروایا اپنا آڈر سنوایا لوگا کو چپ کروایا اپنا آڈر سنوایا جبریل نے خوشی منائی جبریل نے خوشی منائی سرور نے وید سر دے اپنی دستار بتائی سرور نے وید اپنی دستار بتائی آواز قدرت آئی آواز قدرت آئی اے میرا پاک نمازی میں ہاں تیرے تیرا بھی اے میرا پاک نمازی میں ہاں تیرے تیرا بھی سارے جہاج پھیل گئی من کل تدی صدا ہے میرا جا زندہ باد سرور نے ممبر بنایا حیدر کو نال کھڑایا سرور نے ممبر بنایا حیدر کو نال کھڑایا لوگا کو چپ کروایا اپنا آڈر سنوایا لوگا کو چپ کروایا اپنا آڈر سنوایا جبریل نے خوشی منائی جبریل نے خوشی منائی سرور نے وید سر دے اپنی دستار بدائی سرور نے وید سر دے اپنی دستار بدائی آواز قدرت آئی آواز قدرت آئی اے میرا پاک نمازی میں ہاں تیرے تیرا بھی اے میرا پاک نمازی میں ہاں تیرے تیرا بھی سارے جہاج پھیل گئی من کل تدی صدا ہے میرا جان نارا ہو علی دراندہ میری گل سن لو نیاز حسین توجہ نال بڑے بڑے شاعری بیٹھے ہو سمجھدار تے دانا لوگ بیٹھے ہو ایک ہوتا ہے قصیدہ قصیدے دا اگر دوسرا مصرا پڑھیا جاوے اس نو اسا دے استائی یعنی قصیدے دی استائی تے اگر اس نو دو دو مصرے ایک ایک رنگ وچ پڑھے جاوے تو اس نو قصیدے وچ بند آکھیا ویندا شاعری دے حساب نال جو دے اصول دے حساب نال دو مصرے ہون جڑے وکھرے وکھرے اپنا معنی دسن اونوں بند آکھیا ویندا ہے میں قصیدے وچ بند پیش کرنا چاہنا توجہ نال سنی پیغمبر نے کہ آکھے لوگو تڑا رہبر اے صفدر تے حیدر اے لوگو تڑا رہبر اے صفدر تے حیدر اے میرا داماد علی اے اللہ دا راز علی اے میرا داماد اللہ دا راز علی اے دنیا وچ گوہر اے زہرا دا شوہر اے بچ ہو یا کوئی نہ ہا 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 ماشاءاللہ ماشاءاللہ کیویں بھائی حضری حضری سبحان اللہ لوگو تڑا رہبر اے صفدر تے حیدر اے لوگو تڑا رہبر اے صفدر تے حیدر اے میرا داماد علی اے اللہ دا راز علی اے میرا داماد علی اے اللہ دا راز علی اے دنیا وچ گوہر اے زہرا دا شوہر اے دنیا وچ گوہر اے زہرا دا شوہر اے اللہ دی شان علی میری پہچان علی اللہ دی شان علی میری پہچان علی کل ایمان علی میری جد جان علی کل ایمان علی میری
نشین جان لیے سن لا اے لوگو اے تو تہاڈا سلطان لیے سن لا اے لوگو اے تو تہاڈا سلطان لیے سخیاں دا سخی علیے ولیاں دا ولی علیے سخیاں دا سخی علیے ولیاں دا ولی علیے میرا سہارا اے میں کو پیارا اے میرا سہارا اے میں کو پیارا اے لوگو شخص عام نہیں اے نصیر دا خدا اے میرا زندہ باد زندہ باد ماشاءاللہ دیو کائی صاحب راضی رہو ماشاءاللہ سبدر تے حیدر اے میرا داماد لیے اللہ دا راز لیے میرا داماد لیے اللہ دا راز لیے دنیا وچ گوہر اے دہرا دا شوہر اے دنیا وچ گوہر اے دہرا دا شوہر اے اللہ دی شان لیے میری پہچان لیے اللہ دی شان لیے میری پہچان لیے کل ایمان لیے میری جن جان لیے کل ایمان لیے میری جن جان لیے سن لو اے لوگو اے تو تہاڈا سلطان لیے سن لو اے لوگو اے تو تہاڈا سلطان لیے سخیاں دا سخی علیے ولیاں دا ولی علیے سخیاں دا سخی علیے ولیاں دا ولی علیے میرا سہارا اے میں کو پیارا اے میرا سہارا اے میں کو پیارا اے لوگو شخص عام نہیں اے نصیر دا خدا اے میرا جا نارا ہو علی دلام دا مک گئی پڑھائی شیعہ ہی بیٹھے ہو سنت جماعت ہی بیٹھے ہو میرے دوویں بھرا بیٹھے ایک تہاڈے کولوں گل پوچھنا چاہنا مسائبن امام حسین دے تو کے روسے میں کے روسا رو گیا آقا سجاد رو گیا یا رو گئی تو بھین رو گئی بھین قبر دیاں کندھا تک رونی پرانا ذاکرہ اس علاقے دا جتھوں ذاکری شروع ہوئی سید سید علی شاہ سونا پڑھ پڑھ کے ٹر گیا انہاں علاقیاں دا آدمیاں سرے کی لفظ دو چار لفظ زیادہ نہیں بہن رو گئی قبر دیاں کندھاں تک رونی پتر رننا تا بازاراں وچ رننا رت رننا علامہ محمد باقر مجلسی یاد ہے رت نہیں رننا گوشت دے ٹکڑے بھی آئے رننا دیواراں رنگین ہو گئیاں ایک زمیندار آندا پیا ہا دیکھ کے او قیدی تیری اکھیں دا علاج نہیں ہو سکدا ہولے ہولے آواز آئی حکیم ہی کوئی نہیں ذاکری دیاں گلاں ہی ہوندیاں الفاظ ہوندن آواز آیا حکیم ہی کوئی نہیں اے حکیم دا نام آیا ہولے ہولے آواز آئی چل اتھے وستی ہے میری قریب ہے اتھے ایک حکیم رہندا ہے تیرا علاج کرائے سا جلے علاج دا نہ آئے زنجیر کنجے کنج کے آدھے زمیندار 80,000 دے مجمع وچ جیندی ماں دی چادر لٹی جولنی میں صدقے میں بچے قربان کر دے ماں 80,000 دے مجمع وچ جیندی ماں دی چادر لہ ونی جیندیاں پھپیاں نو نو میل ٹرن جیندیاں پھپیاں نو نو میل ٹرن جیندی بھین دے دور لہے ونی ہائے او میرا استاد ٹر جا گیا بھٹی بھٹی کولوں دیگر دے ٹائم تے مختوم شاگردے دے پیر مہدی حسین پوچھیا بھٹی حوصلے نال پڑھ تے دسا سی آزادی کیڑے ٹائم تے لٹی ہے میں صدقے ہوواں بھٹی آواز دے کے آدھا ہا مخدوم صاحبا زہرا دی چٹے لہن لٹی
ہاتھ نہ جوڑ بڑے حوصلے نال آکھ رہا چٹے دہے نوں لٹی ائی زہرا دی تھی چٹے دہے نوں کبرا دا لاش لٹیا چٹے دہے نوں جناب سکینہ دے دور لتھے ایک ہور تا گل دسچا بڑا سوہنا رو رہے بڑا سوہنا استقبال کیتا اے دسا جناب سکینہ تین سال تے کئی مہینیاں دا سن ہا سخی دی دھی آئی نا جے شمر منگے ہا در نہ دے ویا بسم اللہ بسم اللہ حوصلے نال جے شمر در منگے ہا سکینہ ضرور لے وے ہا مگر علامہ محمد باقر لکھ دے دوری لاہ گئے کنڈے اوئے رہ گئے میں صدقے دور لاہ گئے بسم اللہ بسم اللہ کدی مانا مومن ہے ہاتھ نہ جوڑو دوری لاہ گئے کنڈے اوئے رہ گئے دور لتھے مینو قسم اللہ پاک دی مرزا علامہ محمد باقر مشاہیر کربلا محلہ 12 سال نماز پڑھائی او آد ہے جلے دور لتھے جناب معصوم سکینہ دے بابے دی لاش تے نہیں آئی اکبر دی لاش تے نہیں آئی انہیں کلنا تے ہاتھ دے کے اکبر دی لاش تے نہیں آئی قاسم دی لاش تے نہیں آئی بابے دی لاش تے نہیں آئی فرات والے پاسے دوڑی اور میں کہ بڑا یار کے تڑ رہے ہیں فرات والے پاسے دوڑیے آواز دے کے آ دیے چاچا غازی دور لہے گئے چاچا دور لہے گئے دور لہے گئے ہائن دور لہے گئے ہائن مینو قسم اللہ پاک دی 40 دہاڑے معصوم پاسے بھار نہیں ستی سدھی سمجھی رہی ہے سدھی سمجھی رہی ہے بابے دی زاکری کر گئی بابے دی زاکری کیتی بابے دی زاکری کیتی جو لے شام جن 9 میل رہن دی آئی تے کافلہ لتھا ہے علماء دین تو قرآن چوا کے پوچھیں قاضین پڑھ گیا ہا سچے کے غلطے جناب سجاد دے ہاتھ انج ودھے ہویا ہے تاریخ پڑھدا مطالعہ بڑا وسیع ہے تاریخ پڑھدا ہاں انج ہاتھ ودھے ہویا امام محمد باقر دے ہاتھ انج ودھے ہویا ہے اتھائیں 9 میل جن منزل رہن دی آئی کہ بلا سائیں اتھائیں ایک چٹھی آئی جلے چٹھی آئیے تا رات ودھی سمجھے ہی گل بسم اللہ پرانا آدمیاں حوصلے نال حوصلے نال رت ودھیے محمل تو آواز آئیے رت کیوں ودھ گئی کوئی وڈا ظلم آ گیا کوئی وڈا آواز آئی پھپھی اماں رت اس واسطے ودھیے چٹھی آئیے یزید دی طرفوں سیدزادیاں نو آکھ 9 میل ٹرے نے جلے 9 میل دا نام آئے ہاں اس لیے میری سین بھرا دی سانگ در اٹھا ہے حسین اکھی نوٹڑ لگے بی بی آتی اکھی نہ نوٹ میری سین نے گل کیتی ہے سناونا چانا بھرا دے پاسے مخاطب ہو کے کیا دی اکھ بند نہیں بسم اللہ میں سچ گیا ہوں بسم اللہ اکھ بند نہیں کیتی تیرے قتل دے ویلے میں جرات دکھائی دی رہی تو تیرا زبان کٹھے وہ یاسین میں پڑھ دے بل پڑھتا بل پڑھتا
بسم الله بسم الله میں ختم کر چھوڑا بڑا سوہنا رن ہے بڑی سوہنی مکان مینوں دسا دربار یزیز دے وچ 24 گھنٹے جو کھڑی رہی ہے میں صدقے میں صدقے 24 گھنٹے کھڑی رہی ہے کھڑی رہی ہے قدم چاویا تلیاں چ خون نکلیا قدم چاویا تلیاں چ خون نکلیا رملا ہندا دی تھی لگی ائی دیکھیا دی معصومہ کہندی تھی کھولا لواز حسین بادشاہ دی تھی یا تو بادشاہ دی تھی ہاں اواز تو بادشاہ دی تھی نہیں تو بادشاہ دی تھی ہو میں ہاتھ تیرا چولا سڑیا ہویا کیوں ہویا میں بادشاہ دی تھی یا میرے پاس ہے ایک میرا لباس ویکھ میرے دور وے یلے درد نام آئے ہلے ہلے آواز آئے رملا اے تیرے در نہیں اے میرے در اے میں نو بابے عید نے ہارے پوایا ہے آواز آئے پیرے چ جو خون جاری ہے ہاں ٹر دی آئیے ٹرن دا نام آئے معصوم رو کے کیا دی کوئی بال نہیں کوئی بال نہیں کیوں بابا تقدیر دی ماری ایک من لال دے میں کاف لے تو رہ گئی میں یتھے میں جہم میں نے گال لڑکی تے میں نے پھپیا بھی Yeah.
بس وہی مولا حسن خوش